اللہ وبرکاتہ۔ سلام دا جواب بلند آواز دے نال دیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اندر چند اشعار تے شاعر کی آندا ہے، دن حشر دے سجدے کار کر کے میرے پیر نے رب نو منا لینا، اور جس پیر نے رب نو منانا ہے تے اونچا کہونا سبحان اللہ۔ اس نبی نے تے شباشا کرانیاں نے تسی مسجد چ بیٹھ کے نہیں جے بول دے، ایک باری سینے دا زور لا کے پھر آکھو سبحان اللہ۔ اللہ توجہ کرے، آج دن حشر دے سجدے کار کر کے میرے پیر نے رب نو منا لینا، ساری امت دے گنہگاراں نو، ساری امت دے گنہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا، دن حشر دے سجدے کار کر کے میرے پیر نے رب نو منا لینا، اور اللہ اٹھ کل نبیاں جدو نام کرنی، جنڈیالے والے جدو کل نبیاں اٹھ نام کرنی، بس پیر میرے نے کام کرنی، اٹھ سب نبیاں میرے آقا نو، اٹھ سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا، دن حشر دے سجدے کار کر کے، دن حشر دے سجدے کار کر کے میرے پیر نے رب نو منا لینا، او چک چک کے اڈیاں لوکی ویکھن گے، او چک چک کے اڈیاں لوکی ویکھن گے، اے شان والا کون آیا ہے، جد پیر میرے جھنڈا بند والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا، دن حشر دے سجدے کار کر کے میرے پیر نے رب نو منا لینا، ساری امت دے گنہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا، اور اللہ اٹھ کو سردا ایک غوزو سی جتھے سونا جلوہ فروزو سی، جس جام کو سردا پی لینا، جس جام کو سردا پی لینا، انہوں رب اپنا بنا لینا، دن حشر دے سجدے کار کر کے میرے پیر نے رب نو منا لینا، اور غور کر دے جایا جے، توجہ کر دے جایا جے، جنڈیالے دے رہن والے میرے تیرے اندر ایمانی کرنٹ ویکھنا ہے کہ تیرے اندر ایمانی کرنٹ کنا ہوئے، اللہ ذرا غور کردا جائیں نا، ایک بار ایڈوانس کیا اونچا سبحان اللہ، سینے دا زور لا کے پھر کیا سبحان اللہ۔ اللہ حافظ صاحب آگے نے، انہاں پتہ چل جائے کہ جنڈیالے والیاں دے اندر نبی پاک دی بڑی محبت انہاں دے سینیاں دے اندر، ایک باری اور زور سینے دا لا کے اونچی کیا سبحان اللہ۔ اور اللہ میں کنے پیارے جملے سنان لگیا، میں مننے آئے جنت بہوں سونی، میں مننے آئے جنت بہوں سونی، پر اس دن اس تیرو جو سی، میں مننے آئے جنت بہوں سونی، پر اس دن اس تیرو جو سی، کیوں جب اس وچ میرے آقا نے، جب اس وچ میرے آقا نے اسن یاراں ڈیرا لا لینا،
کس نبی دی شان بیان کر رہے ہیں کس نبی دا مقام بیان کر رہے ہیں جنہوں اللہ پاک نے شاناں عطا کیتیاں نے عظمتاں عطا کیتیاں نے آئیے سامعین محترم کیوں نہ کہہ دیاں کر دے مثال آقا دا رتبہ کمال آقا دا کر دے مثال آقا دا رتبہ کمال آقا دا اور جنت نو لے کے جاوے گا اور جنت نو لے کے جاوے گا اے پیار میرے آقا دا کر دے مثال آقا دا رتبہ کمال آقا دا نبیاں تو ود کے معجزے آپ نو عطائے نے امت دے لئی گرس لے کے سرکار آئے نے نبیاں تو ود کے معجزے آپ نو عطائے نے امت دے لئی گرس لے کے او سرکار آئے نے سب نبیاں تو ہے بکھرا او سب نبیاں تو ہے بکھرا او خطبہ کمال آقا دا کر دے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت نو لے کے جاوے گا جنت نو لے کے جاوے گا جنت نو لے کے جاوے گا اے پیار میرے آقا دا کر دے مثال آقا دا رتبہ کمال آقا دا اور تڑپان والے جملے سنان لگا وا غاراں دے وچ جا کے جو قرآن پڑھ دے رے اللہ دی قسم میرے آقا غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رے او غاراں دے وچ جا کے جو قرآن پڑھ دے رے امت دے لئی دعاواں سرکار کر دے رے او غاراں دے وچ جا کے او قرآن پڑھ دے رے امت دے لئی دعاواں امت دے لئی دعاواں سرکار کر دے رے قرآن دا خلاصہ قرآن دا خلاصہ اخلاق میرے آقا دا گر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا اور جنت نو لے کے جاوے گا جنت نو لے کے جاوے گا اور جنت نو لے کے جاوے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا. السلام علیکم.